اللہ اکبر، ولی دی عقل محفوظ، ولی دی شکل محفوظ، ولی دا رقم دارخ منڈیا نخری ہوئے گا، ولی بدماشان بال نخری رکھے گا، ولی دی داڑھی سونی کھوئے گی، سونے محمد دے طریقے دے مطابق ہوئے گی، ولی دی نقل محفوظ، ولی دی عقل محفوظ، ولی دی شکل محفوظ، اور ولی دی عقل محفوظ۔ عقل کھانے پینا محفوظ، ولی شراب نہیں پیے گا، ولی بھنگ نہیں پیے گا، ولی چرس نہیں پیے گا، ولی خرمد عادی نہیں ہوئے گا، ولی نظر نیاز غیر اللہ نہیں کھائے گا، ولی درباریں دے کڑاکے تے پھر بھلیا نہیں کھائے گا، ولی کھائے پیے گا تے پاک کھائے گا، حلال کھائے گا، جو طیب کھائے گا، حلالاً طیبا، اللہ نے جو پاک کیا ہے وہی کھائے گا۔ اللہ اکبر، ولی دی عقل محفوظ، ولی دی نقل محفوظ، ولی دی شکل محفوظ، ولی دا عقل محفوظ، سبحان اللہ۔ تو میر کرے خواہ اللہ دے ولی، سبحان اللہ، ولی مشرک نہیں کھوئے گا، نقطہ قاری دے یاد رکھنا، ولی مشرک نہیں کھوئے گا، مشرک ولی نہیں کھوئے گا، اللہ ولی گندا نہیں ہوئے گا، غلیظ نہیں ہوئے گا، بے نماز نہیں ہوئے گا، ولی قرآن کو دور نہیں کھوئے گا، ولی حدیث مصطفیٰ کو دور نہیں ہوئے گا۔ اللہ دے ولی بلمباور بادشاہ جدے سارے تے سارے ملا ملانے چور تے گندے، سارے تعویذ فروش تے سارے جادوگر، سارا دن پھالا نکالنے والے، فلسطین تک مصر تک دور دور خینا دس گندے کم دی دھم پئی ہوئی، وہ میاں فلانا بڑا تعویذ دیندا ہے، جو تسا دیکھو فلانے کول میاں جنن بھوپے خیر، فلانے کول میاں موکل خیر، موکلاں دے ذریعے علاج کردا ہے، اے آوے شودا کچاوے نال لٹدا ودا خیر، بے غیرت بے حیا ہی ہوئے۔ اللہ اکبر، آ کر کے پیر ہونا کول خلیفہ اندی زال دی گت نپی بیٹھا ہے، اے مٹھائی بیٹھا کھاندا ہے، ادے پیر خورا بڑیاں کرنی آلے، وڈیاں بھنی آلے، جدو آیا بدبخت زمانے دا گندا غلیظ تے غلیظ دی بیوی، ادو جدو آیا تے آدھا پیر خورا کرنیاں والے، جدو گیا تے آدھا پیر خورا بھرنیاں والے، آ تیرا عقیدہ بھی بچاواں، ایمان بھی بچاواں، تیری عزت بھی بچاواں، تیرو شریف انسان بناواں، اے سارے کو شرافت کرامت عزت مل دی ہے تے اللہ دے قرآن چ مل دی، محمد دے فرمان چ مل دی ہے۔